بندہ کافل عظیم رہبر دے قائد فضل الرحمن متزڑا سر زامونگ دل زامونگ زیگر زامونگ دل زامونگ زیگر زامونگ نازر جیوے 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 دا عظیم لیڈر دے قائد فضل الرحمن دا دیو بندہ کافل عظیم رہبر دے قائد فضل الرحمن متزڑا سر زامونگ دل زامونگ زیگر زامونگ دل زامونگ زیگر زامونگ نازر جیوے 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 دا عظیم لیڈر دے قائد فضل الرحمن دا دیو بندہ کافل دستر عظمت نم دے دیانت پنن غیرت دا سیاست نم دے دی ملت لدانی فاز شریعت نم دے دی ملت لدانی فاز شریعت نم دے دا غویر مفتی محمود لختی جیگر قائد فضل الرحمن متزڑا سر زامونگ دل زامونگ زیگر زامونگ دل زامونگ زیگر زامونگ نازر جیوے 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 دا عظیم لیڈر دے قائد فضل الرحمن دیر حسین و نازنین و مجابین مودے محمود دی فکر تا پار دے شاہین مودے بابا جی شیخ عبدالحق نصیر الدین مودے بابا جی شیخ عبدالحق نصیر الدین مودے دا فاتح دا حق پارست پاسنگر قائد فضل الرحمن متزڑا سر زامونگ دل زامونگ زیگر زامونگ دل زامونگ زیگر زامونگ نازر جیوے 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 دا عظیم لیڈر